صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. بلال خان جو کہ ہمارے آج کل بہت پیارے نقیب پاکستان میں ہیں، ان کی یاد کو تازہ کرتے ہوئے حضور کی بارگاہ میں اللہ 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 زلف دے ہر ہر کنڈل اتے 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 زلف دے ہر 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 زلف دے ہر ہر کنڈل اتے عاشق دا دل ڈولے زلف دے ہر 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 زلف دے ہر ہر کنڈل اتے عاشق دا دل ڈولے صورت تیری ویکھ کے آقا کافر کلمہ بولے کہندی اللہ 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 سبحان اللہ جزاک اللہ خیر.